تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہو ارزقا توم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلو کا حیث متجاہت رکابی وزیفو کا حیث کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم مالک اللہ ولی الامر علیہ السلام دے ظہور پاکی تعجیل فرما الہی آمین ذکر پاک نو بارگاہ عزت وچ شرف قبولیت عطا فرما اجر و ثواب قبلہ و کعبہ جناب سید محمد عباس شاہ کاظمی صاحب دے والدین مرحومین انہاں دے خانوادہ دے مرحومین حاضرین سادات دے مرحومین اس پاک دربار وچ دفن ہونے والے تمام سادات مرحومین ملت دے شہداء اور لاوارث مومنین مرحومین دے نامہ اعمال چو درج فرما بادشاہ اللہ درجات مزید بلند فرما جو ولیلاً حضرت ایوب کربلا علیہ السلام دا صدقہ شفاء کاملہ عطا فرما مالک بالاخص ایک سید زادی دی دعا شفا دی ذمہ ہے جناب قبلہ سید محمد عباس رضوی صاحب خطیب آل محمد انہاں دی بیٹی شدید علیلن ہاسپٹل ایڈمٹن معصومہ شام دا صدقہ مالک شفا عطا فرما الہی آمین کریم اللہ اہل بیت نبوت دی عزت دا صدقہ سکھ دیاں اکھانوں کربلا اور شام دی زیارت نصیب فرما بحق معصومین علیہ السلام چل کے آن والےانو پورا دن ازاداری کرن والےانو ماتمداری نو اخانی کرن والےانو قدم قدم سانس سانس نال اجر عظیم عطا فرما وقت ظہور اتنا شعور عطا فرما جو امام عصر دی پہچان ہو جائے بعد الظہور مالک دے قدمت شہنشاہ دے لشکر امام دی فوج شہادت نصیب فرما دعا قبول ہونے واسطے حدیث پاک تے عمل کرو پہلے بندے تو آخری تک اتنی درود دی آواز ہوئے جو نال والا ازادار گواہ بن جائے اللہم ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم رب صلی علی محمد وآل محمد عزت معاب سادات اور غیر سادات شام دا وقت ہے سخی بادشاہ پاک دی نگری ہے بادشاہ دا دربار ہے باب الحوائج بادشاہ دا کاظمی صاحب کی بلاد جنازہ تیار ہے اور میرے سامنے کاظمی سادات دا اجتماع ہے بادشاہ بسم اللہ کروڑ دفعہ بسم اللہ لاکھ دفعہ بسم اللہ مرشد آمن تشریف فرما ہومن تے میں انہوں دے غریب دادے دا پرسا دے ماں اللہ اکبر بابا جی میں ممبر پاک تے مرشد فقیر دی بارگاہ چاں اتنے سادات میرے سامنے تو اڈے اس غریب تے مظلوم دادے دے جتنے دکھ میں کتابیں پڑھن اگر وہ ممبر تو پڑھن لگ جائیے تو امام بارگاہ قبرستان بن جاؤں گوشت دے دل دی برداشتی نہیں جگر دی برداشتی نہیں ستویں امام دا مسائب سننا چونکہ تابوت پاک دی برآمدگی اسی کاظمی قبلہ تو میں بہت سجاد شادی میں جنازے دے دکھ شروع کراں لمبی قید میں ہمیشہ مجلس پڑھ دیاں منت کرداں جدو ستویں امام میرا موضوع ہوئے دعا پہلے کرداں مالک تو انہوں کاظمین دی زیارت کراون تو جدو اتھے جاؤ عربی علی زیارت پڑھ کے ایک سلام میں کردہ رانا ان جی میں ہمیشہ بادشاہ دی مزار دے پیران لے پاسے کھلو کے تے ہاتھ بن کے آدھا میرا ساری زندگی دا قیدی امام سبحان اللہ العظمت اللہ دعا میں بھی کی تھی بادشاہ تسی بھی سید
چونکہ حضرت باب الحوائج شہنشاہ دا مصائب ہے، اللہ دی کائنات دا واحد خاندان مدینے والے سردار جڑے جنازیاں تے بھی خالی نہیں موڑ دے، انہاں دے جنازیاں تے بھی منگو اے عطا کر دین۔ ایک مشکل ترین دعا، ایک سیدزادی دی شفا دی دعا سمیت ذمہ رکھ کے میں سطر بابا جی پنن لگا۔ اتنی لمبی قید جدو آخری دفعہ رسول دی قبر تو زنجیر پائے نے بغداد دی قید واسطے، امام نبی دی قبر نال نماز پہ پڑھ دے آن، نماز پڑھ دے سید نو زنجیر پوا کے آکھے نے مبلغ کیڑے سونے لفظ بزرگاں دے مبلغ دی ضرورت ہے، تسا ساڈے نال بغداد ونجنا ہے۔ سید والے امام اٹھے تے رو کے فرمایا میریاں ڈھیر ساریاں دیاں، بابا جی یہی اوکھی گل آئی۔ بابا جی پیر سجاد صاحب میرے 2 دفعہ دے کربلا دے اور کئی دفعہ بھائی توصیف شاہ جی قبلہ اثر رل کے اس مسافر امام دے دروازے تے سجدہ کیتا ہے۔ میں توڑے غریب دادے دے ایک بڑا اوکھا جیا درد پڑن لگا، فرمایا میریاں ڈھیر ساریاں دیاں، میں ہون بسرے دی قید نبھا کے آیا، میں اتنا وقت دیو میں ایک دفعہ دیاں نو مل لاواں، بے شک میرے زنجیر نہ لہاؤ، مسلمان آدن کوئی زامن نہیں، میں کم از کم سید کسرا توقع آئی ثانی کربلا اج کھلو کے جو اتھے سارے ہائے کر سن مسلمانہ کے کوئی زامن امام جو ڈٹھے نانے دی امت ال بابا جی مسلمان صداونا لے مصطفیٰ دا کلمہ پڑھنا لے، بس امام ایک نگاہ کی تھی تے ایک کر کے مسجد جو ٹورن لگ گئے، زنجیران چ ہاتھ رکھ کے فوجی مسجد دے دروازے چ لے آئے۔ مدینے دے یہودی دکاندار اپنی دکان واسطے منڈی تو سودا خرید کر کے جا رہے تے ڈٹھس قیدی دے ہاتھ زنجیرن، قیدی روندے تے سپاہی ہس دن، یہودی ہاں مہربانی، یہودی پوچھے ماجرا کیا ہے؟ مسلمان آدھے نکہ دیئے اے آدھے میں دھیاں نو ملنے تے اسا منگے ہے زامن، لیکن دھیاں نو ملن واسطے زامن وہ جڑا ہاتھ سامان ہے نا بھائی جان، قدمی بادشاہ او زمین تے رکھ کے آدھے اے دے زنجیر لاؤ چاہ میں نہ پواؤ چاہ، میں وعدہ کرنا جتنے تائیں شریف واپس نہ سی میں تو اڈی قید اچرا ساں۔ ہس کے فوجی آدھن مسلمان انہاں دے نانے دی امت انہاں ضمانت نہیں دیتی، تم کیوں ضامن پہ ہیں؟ یہودی سیر جھکا کر کے آدھے مدت ہو گئی اس شریف دے گھر دے نزدیک میرا گھر ہے تے میں آج توڑے دسن تو پتہ لگا ہے جو انہاں دی کوئی دھی ہوئی ہے۔ اللہ مان اللہ مان آفرین مرحبا جرکم مرحبا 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 زم اللہ حجورکم، تھوڑا بھلا ہو جائے بھائی، این رونا آئی جنازے تھے بابا جی، پریشان آؤ تھوڑے ذہن پریشانی آئی بھائی، ایک دفعہ مجلس توقف آ گئے ہے، عبادت کدی خراب نہیں ہوندی، جڑے ٹور پہن او بھی وال پہن میرے واسطے نہیں، ایک مسافر سید دے جنازے واسطے مالک ندیاں دعاواں مستجاب فرمائے، جڑے ایڈا سونا پر ہوندے انشاءاللہ جداں رومن مدینے آلیاں نو رومن پھر پیادہ روز ایسا ماحول نہیں، عقیدے والا انسان ہاں باو جی، روز ایسا ماحول نہیں ہوندہ جدو ہر بندہ رومن واسطے تیار اور ہائے کر رہا ہوئے، وکھرا جی ماحول گھر رہا ہے دیاں دا سلام کیتا، امام ٹرن تا چھوٹا پتر جھولے چاہی، ہلے دے پاک شہنشاہ شہزادہ قاسم سب تو چھوٹا پتر جھولے چان، اتنی قید بغداد دی جڑا جھولے چاہی جوان ہو گیا، شادی ہو گئی، اللہ بیٹی عطا کر چھوڑی تے بابے دی قید نہ مکی، بادشاہ سخی نظر شاہ دیوان سردار میری مدد کر سو، میں توڑی زریج کھلو کہ توڑے دادے دا وڈا اوکھا دکھ پڑن لگا، آخر تک بیٹھے سید دادی دا واسطہ نے میں معاف کرے آئے، میں پہلا دکھ پڑے جی لمبی قید، دوسرا دکھ ہے توڑے اس غریب دادے دا وزنی زنجیر، عرب اچ معاف کرنا، میں پہلے معافی منگی ہے بادشاہ تو بھی توڑے عرب اچ سنگین جرم دے مجرم نو جیڑے جیڑے زنجیر پوائے ویندن او سارے نبی دے پتر نو پوائے نے، بھائی ذرا ایک دفعہ نگاہ کرنا قبلہ، میں خود قانون نال متعلق رہا، عرب وچ ہون تک قانون ہے، دنیا چ بلکہ قانون ہے، قیدی جتنا سید مجرم ہوئے جدوں جیل وچ بند ہو جاوے او دے زنجیر لے ویندن، جرم بہوں وڈا ہوئے
پھر پیروں نو بیڑیاں لاندے. بیڑی دے کنڈے بادشاہ ہوندے نے پیراں وچ، ایک گول کنڈا ہوندا ہے قیدی دی گردن وچ. او میں بسم اللہ کراں، میری زبان ہی طاقت نہیں، بس اس قیدی دے پیر وچ بیڑی ہوندی ہے جیڑا بہوں خطر جدا خطرہ ہوئے جو اے جیل چ کنا ہی ٹر ویسی. ہائے میرا مظلوم امام تواڈے کیڑے دکھ سخی دے دربار وچ پڑا، پیراں وچ بیڑیاں، ہتھ وچ کڑیاں، گلے وچ توق. اور بات جس واسطے میں بار بار معافی پہ منگدا، میں شروع وچ آکھیا جتنا میں مولا دا مصائب پڑھیا ہے اگر پڑھ دے میں یقین کرو تسی سید اج بھی گھر نہ جاؤ نہ میں جا سکاں. بندے دا وس ہی نہیں سن لونا. توق لوہے دا نہیں ہوندا. مصائب پڑھی دے میرے جان ہے دے آ جا باہر جا بہ جا. جنازہ برآمد ہونا ہے. خیر ہے تسا مینوں ویکھو او دے علم وچ نہ ہو سی، تسا مینوں ویکھو تہاڈی عبادت میں دوبارہ تار جوڑا. تسا مینوں ویکھو بادشاہ جی توق لوہے دا نہیں ہوندا. باو جی سرکار توق لکڑی. میں بچیاں نوں آتا رہنا ایران فلماں بنائیاں نا رب ثقافت تے خصوصاً انتقام امیر مختار، اس وچ ویکھنا جڑے قاتل بہوں ظالمان انہاں دی گردن وچ مختار توق پوائے ہن. توق ہوندی ہے وزنی لکڑی، کئی فوجی اکٹھے ہو کے اٹھائندے نے. اس لکڑی دے درمیان سوراخ ہوندا ہے، وہ سوراخ گردن وچ ہوتا ہے. پھر وہ نال کنڈے ہوندے نے جے نال قیدی دے ہاتھ اس انداز نال پابند ہوندے. بابا جی اتنا وزن ہوندا ہے لکڑی دے وزن دی وجہ تو قیدی دی کمر سیدھی نہیں ہوندی. دو دکھ میں پڑھ لے، لمبی قید، وزنی زیور، تنگ ترین زندان. اللہ تانوں وکھاوے اس ویلے دا صدقہ. اور وہ گھر معاشر تائیں وسے جنہ غریب بغداد دا چلم کرا جائے. بے حق کے معصوم ہون بڑے عرصہ میں کوشش اس دفعہ بھی بابا جی میں ہون بھی جدوں بادشاہ جی میں کاظم صاحب کربلا آئی نا میں بڑی کوشش کی تھی جو کوئی زندان جاون دے وے. پتہ نہیں کیوں ہون رستہ بند ہے. مدت پہلے کچھ دنیا تو چلے گئے کچھ ظاہر آج بھی گواہ ہیں. وسط بغداد جنید بغدادی دی قبر ہے. اس قبر دے عقب وچ ایک دیوار ہے جنوں دیوار سادات سدن. سید عالم دین نجف رہندے ہیں ساڈے وطن دے، ماتمی بھی آئی تے عالم بھی آئی. میں پوچھیا یہ نا ترائے لکھے ہوئے دیدار البکا، دیوار گریا، دیوار سادات. باقی دو تو سمجھ نہیں آئے. دیوار سادات کیا نہ ہے وہ بورنا تے ماتم کر کے آکھیا اس دیوار نو دیوار سادات تان دن جو ایدیاں بنیاداں چ موسیٰ کاظم دے 11 پتر دفن ہے. ہاں ہون انج ہائے کیتی نے جو جنازیاں تے اپنے روندن انج حق بندائی بھائی. انج او دیوار مکدی ہے جی محل دا عقبی دروازہ ہے. میں اجا بھی چن کے او پہ پڑھدا جے نال سادات دا دل بھی نہ دکھے تے مرشد گریا بھی ہوندا رہے. بابا دعا کرے سو انشاءاللہ میں 70 دیوار مکے. ہارون ملعون دے محل دا عقبی دروازہ ہے. پیچھے 42 سیڑھیاں زمین وچ کنواں ہے 36 فٹ. میں بادشاہ پھر معافی منگدا بابا جی میں پھر معافی منگدا. اس کنویں دے وچ اتنا اندھیرا ہے جو ساڈے کول بابا جی موبائل دیاں لائٹاں تے کام نہ کریندیاں. بڑی مشکل نال سیدزادہ روشنی کر کے ڈٹھا تے ایک لوہے دا پنجرا. میرے قد دا بندہ سیدھا کھڑا ہوئے آتے سر زخمی ہوندا ہی جے جھکن دی پوری کوشش کرے آتا سینہ زخمی. ترائے دکھ پڑھ لیں. تنگ زندان 14 سال دا رکوع، وزنی زنجیر، لمبی قید تے ظالم زہر. زہر حلاہل اس تو جلدی ہو نہیں سکتی. ناراض نہ ہونا، بے شک شام ہو گئی ہے، بے شک بابا جی دیر ہو گئی، مگر جنازے تے اگے بھی دیر ہوندی ہے. اور اکثر اس جنازے تے دیر ہوندی ہے جدیاں دھیاں دور ہوون. مہمانوں نو جیڈی جلدی ہوئے ہر کوئی یاد ہے رکھو جنازہ جا غریب دیاں دھیاں آمنے. تے سخی دی بارگاہ جس بادشاہ دا تساں جنازہ چلاونے اس دیاں 18 دیاں تے ساریاں رول کے مر گئیاں. کسے ایک دی قبر وطن تے کوئی نہیں. ویکھ دے من رانا آزادار شامل ہوندے نا سن جنازے چاہن والے دا رستہ نہیں روکی دا، استقبال کری دا. بسم اللہ کروڑ دفعہ آندے رہن باندھے رہن اثر رل کے عبادت تے ماتم کر دے رویے. بادشاہ جی
زہر اتنی سخت ہے روس دے ڈاکٹر زہر ہلا ہل تلفظ روس دے ڈاکٹر بناندے ہیں تو انہاں لکھ کے دیتا ہی حاکم بغداد توفی مگر خیال کریں پتھر پگھلاون والی زہر ہے ادا ایک قطرہ دریائے چھٹ دیتا جائے 70 میل تک آبی حیات ختم ہو جائے گی مالک صحت نال لمبی زندگی پھر دعا پہ کرنا باب الحوائج دی اوکھی قید دا صدقہ بھائی محمد عباس رضوی صاحب قبلہ دی بیٹی نو مالک شفا دے من اور جیڑا کوئی غریب اوکھ ہے کوئی ازادار کوئی سید کسے مشکل سے باب الحوائج دا صدقہ مشکل انشاءاللہ ٹل جاویں جیڑی زہر 70 میلوں تک بھائی جان مچھلیاں مکا سکدی آئی وہ ساری انگوراں چ ملا کے 3 رجب زہر بھی دیتی نے تے اجر بھی ودایا نے میرے سامنے ذریعے میرے سر تے قرآن ہے من مظلوم امام دی قید دی قسم ہے میں غلط پڑھا میں 7ویں امام دا مجرم ہوا تواڈے دادے دا دکھ لکاواں تے متا قوم علی سین درد لے کے ٹر جاوے جو کیوں نہ یہ پڑھیا میرے بابے دا دکھ 14 سال دی قید اشارے نال گزر سا سندی بن شاہق بے غیرت ایڈا ظالم آئی پورے 14 سال 7ویں امام دی کانڈ دا خون خشک نہیں ہویا آئے غریبی کتنا مصائب تساں برداشت کر سکتے اور بابا جی ایک دن نیچ ایڈے اوکھے تے مظلوم قیدی دی کانڈ تے 100 واری اجر دیندائی او کانڈ دے زخمہ چو خون پیا لڑدائی تے 23 نو زہر ملی پھر زہر ملے جگر پھٹ دے جگر اچ گرمی ہوندی ہے سیک ہوندہ ہے آگ لگ دی ہے جنہوں زہر ملے بابا جی تڑپ دے تڑپنا چاندے نا تسیخاں زخمی کر دیا نا 23 دا دن باقی تڑپ دیں گزریا 24 دی رات تڑپ دیں گزری سیدہ 24 دا پورا دن 5 دا دن لتھا مغربین دی نماز اوکھی پڑھ کے آدن ایک واری زنجیر لہا میں دھیاں نو ملنا ہے اے حصہ راندہ پہ آئی بابا جی پڑھی نہ جاویے صاحب اولاد ساڑھے فقیر دی بارگاہ چہلے سنت بھی تان دین سوئی سنی مہمان بیٹھو سی کاظمی صاحب میرا دل لے انہوں نے سناواں کیڑا خرچ ہے جس دین دا کلمہ پڑھ کے مسلمان ہو اس تے میرے بادشاہ علی دے گھر دا فرمائیں دن میں دھیاں نو مل لاواں ایک کمینہ ہس کیا دے دشمن آئی نہ ہس کیا دے میں اجازت نہیں زنجیر نہیں کھلنے ہن دھیاں نو معاشرے ملے دشمن تانا دیتا ہے تے امامت نو جلا لایا بادشاہ زنجیرہ نو مخاطب ہو کیا دن میری پوری زندگی دے سنگتی کچھ دیر میری سنگت چھوڑ دیو میں ہونے تو اڈے کول اپے واللہ سا امام حکم دیتا زنجیر الگ ہو گئے ٹرن لگے آدن گھبرا نہ جاویں ایسا دشمن نوی پریشان نہیں کر دے میں ہونے واللہ سا بادشاہ 5 رجب رات دویلہ زہر ملی ہوئی تے امام دروازہ کھولے آئے گھر دا منظر عجیب 5 چند رات اندھارا دیوار نال مٹی تے دھیاں ستی ہوئی میں پھر بادشاہ جی بس بھائی بابا جی تو اڈی اجازت ہوئے تھے ایک دو کھور سامنے آگیا میں پڑھی جاؤں امام دی قید دے بعد مسلمانہ گھارے جو لٹی آئی جی میں شام غریباں علی دیاں دھیاں دے خیمے لٹے آنے بہوں وڈے امیران حضرت موسیٰ کاظم دا سب تو وڈا باغ آئی دھیاں دے نام باغ کرا کے گئے سب تو زیادہ خمس اس امام دے دروازے تے آند آئی تے اینج لٹی آنے جو پھر موسیٰ کاظم دیاں دھیاں دیوارہ نال مٹی تے سم دیاں جنہوں سمجھ آئی اسے آئے کر لی جن نہ سمجھ آوے میں کھول کے نہیں پڑھنا میں امتیاں بھائی جان نماز پڑھدیاں بڑیاں اوکھیاں ہوں دیاں میں پھر بھی آدھا مٹی تے سم دیاں اینج لٹیاں نے دھیاں مٹی تے میں کدے نہیں پڑھیا جو حضرت امام رضا دی اماں کھے ہوئے کون حویلی چاہ گیا ممکن ہی نہیں امامت دی خوشبو امامت دی پیشانی والا نور پہچان کے زمین ٹوٹ کے آدن بسم اللہ قید مک گئی پنڈی دا مجمع امام سیر جکا کر کے آدن نہیں کل مکنی ہے میں صرف دل بڑا اداس آئی میں دھیاں دے سار تے ہاتھ رکھ باوجی جسول والی 5 رجب یاد اسی اس 70 دے بعد میں ہاتھ بن کے منتاں کر کے پڑھ دریا اتنا الحمدللہ میرا تے ازاداراں دا گریہ ہویا جے نصیب وچ ہو سی تا گریہ مکمل ہوئے سی مولا
ستیاں دے سر تے پیار نہ کرو جداں دے تساں گئے ہو نہ روز تہاڈیاں چھوٹیاں دھیاں وڈیاں بہناں نوں آدیاں جے سن نیندر آ جاوے تے بابا اج واپس ول پوے تم جگا چھڑیا ہے اسا پہلے بابے نوں ملنا ہے مولا اے آج بھی تواڈی قوم والی تھی میں نہ کدی نہیں چاہے تواڈی وڈی تھی تواڈے دکھ پڑدی رہی تواڈیاں دھیاں سن کے روندیاں سہ گئیاں روز دروازہ ہوا نال جو دروازہ ہلدا ہے تے تڑپ تڑپ کے آدیاں اللہ جانے ساڈا بابا والا آیا سی جگا کے ملی وانی امام اجازت دیتی تے بی بی ہولے جا کے جاگو بابا ملن آیا نے بابا جی 18 دیاں 18 اٹھ دیاں آئیاں کو ہاتھ چومن لگ گئی کوئی پیر چومن لگ گئی کوئی زنجیراں دے زخم چومن لگ گئی اجاں دھیاں روندیاں پیاں یہ قوم والی سین غور نال بابے دا چہرہ ڈٹھا تے چہرہ ویکھ کے آدیا روے آئے بعد ذرا ایک دفعہ بابے دے آسے پاسے ہلکا بناؤ 17 بہنا ہلکا بنایا ایک چادر بی بی دے کو لائی او اپنے سر تو لا کے بابے دی تات الحنک ولا کے بہنا نوا دیے غور نال ویکھو منہ وچ خون پیا لڑدا ہے بابا ملن نہیں آیا یتیمی دی خبر مرحبا مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ میں بسم اللہ کرا راضیاں انج حقائی جنازے تے جیوا ہون ادا کیتا نے شاللہ جیو پہ اب بابا جی تواڈے اجتماع دا کوئی ایک قضادار نہیں جدا ماتم گریہ مکمل نہ ہو گیا تاخیر دی معافی منگنا جنازے دا صدقہ انہیں کوشش ہونی چاہیے اس گھر دے جنازے اس ویلے اٹھی میں جدا روشنی نہ ہوئے انہاں جنازیاں تے او بھی رونا دیاں جڑیاں چٹے دن نو باہر کدی نہ ہن شام ہو گئی غازی بادشاہ تے دن لے گیا میری جرت نہیں جو میں آکھاں جدا میں بولا تھا جنازہ میری اوقات نہیں پر زیارت اس ویلے کرساں جدا میں دکھ پڑھ لواں بھائی جان اساں ہر روز دے مسافر میں دھیاں والا شالا دھیاں سب دھیاں سوکھی ہوں میں بابا جی گھر جاویے نا 2-3 دن بعد پتر لاپرواہی کر بھی جاویں دھیاں دوڑ کے آ مل دیاں 2-4 گھنٹے رک کے آکھیے نا پھر سفر جانے پتر بولے نہ بولے دھی ضرور آکسی بابا اتنے دن بعد آ کے پھر جا رہے ہو جیندہ 2 دن بعد آوے تے پتہ ہوئے پھر آنا ہے سوکھا ہو بھی نہیں ٹرن دیں دی تے جنہ دا 14 سال بعد آیا گھنٹہ پڑھاں تا گال پوری ہوندی ہے بھائی جانو نا کوئی سوکھا ٹرن دیں تو اسی ابا چم دیاں رہیاں پیر چم دیاں رہیاں بابا سر تے پیار کریں دا امام رضا نو آگ کے ٹر گئے میں ویندہ پیا کل بغداد علی پولتے آوے صدقے بھائی واپس آ کے آپ زنجیر پائے نے رات 5 رجب دی ڈھلی جے میں 70 اے سمجھا لئی تو شاید اس تو اگے مضمون پڑھن دی تو سی بھائی میں ضرورت نہ رہ جائے وہ سجاد صاحب جی امام خود زنجیر پائے تے زہر ازن اثر کی تھا چلو میں انجا کھاں اچھی ہائے پہ کر دیں ڈھلی رات ویلے بغداد دے بغیرت حاکم دروگے نو آکھے ایک دفعہ محل چاہ محل دی چھت تے بے چین بیٹھائی کدی سجے کدی کھبے کدی کرسی تے باندھے کدی ٹر دے آدھے اجے سا نہیں مکے نہیں کاغذ قلم لے جا تے وان قیدی تو لکھوا اور لکھ دے وے میں نے کسے قتل نہیں کیتا قیدی لکھ دے وے میں مریضم میرے سا مک گئے تے جن نہ لکھ دے وے تا میرے اللہ چھٹی ہے جتنا دل لئی اتنا ظلم کریں وقت قیدی دے ساتھ جلدی مقام کاغذ قلم لے کے سندھی کو لایا کاغذ قلم سامنے رکھے تے کانڈ تے انج 17 لکھیاں جی میں شام تائیں شمر چوتھے امام دی کانڈ تے لکھ دائی 17 لکھ دائے تے آدھے لکھ دے ہو تو اڈی آپ پہ موت ہو گئی امام فرمایا میں حجت خدا ہم غلط بات امام نہیں لکھ دا بھامیں قتل کر اس بے حیانو غصایا اے وہ روایت ہے جس تے میں بارگاہ میں زلزلے آندے ڈٹھن پڑھنی کھول کے نہیں کرنا میں اشارہ ہے جو اتنے سید بیٹھن بابا جی اس بے غیرت نو غصایا اس ایک چٹائی اٹھائی ایک قالین دا ٹکڑا اٹھایا امامت دا قرآن سمجھ کے 7ویں امام نو غلاف بنا کے قالین چ لپیٹ کے اس بے حیا اتے ہاتھ رکھے اتنے تائیں ہاتھ نہیں چاہے جتنے تائیں مسافر دے سا مک نہیں گئے اس تو ڈھیر میں نہ چھپا سکتا واہ بھائی واہ
واہ بھائی واہ، تھوڑا بھلا ہو جائے نا بھائی توصیف شاہ اس تو ڈھیر میں سیداں دے سامنے بابا جی کھول کے پڑھ سکتا بسا مکے تے کمینہ نچ نچ کے بتا دے مبارک ہوئے نبی دا پتر دنیا تو ٹر گیا۔ ڈھلی رات تو دوپہر تائیں جنازہ زندان دے باہر مٹی تے دوپہر ڈھلے تے سندی بے غیرت بازار چو 4 مزدور لے آیا جنہاں ایک عورت تے 3 مرد۔ اے عورت روایت کریں دیئے دگنی اجرت دے کے صرف اتنا آکھیا نے قیدی نال انج دشمنی ہے بادشاہ دی جو دا حکم ہے نہ قبر بناونی ہے نہ کفن پمامنا ہے، بس پل تو اٹھاونا ہے پل تے رکھنا ہے۔ میں رکیا ماتم دی آواز تے ذرا ایک دفعہ غور کرو، میری قوم دے غیور جوان سینے تے ہاتھ پہ مار دیں، 7ویں امام دا ماتم پہ کر دیں، ماتم دی آواز تے شور ہے۔ آؤ میں تو اندساما جدہ بغداد ہی تو اڈے دادے دا جنازہ اٹھیا، اے عورت آدھی سن لے کے گیا، میں زندان دے دروازے تے ایک سفید کپڑا ڈٹھا، تازیانے نال سندی کپڑا ہٹایا تک قیدی دا وزن تھوڑا ہا زنجیران دا ڈھیرا۔ آج ایک تختے تے اسا میت اٹھایا لاش قیدی دی چاہی جدہ بغداد دے بازار چاہیا نہ سانو حکم ہویا ایک دفعہ زمین تے رکھ دیو، آپ دیوارہ نہ لگ جاؤ۔ عورت آدھی زمین تے رکھ کے جے اسی دیوار نہ لگ کے ڈٹھا تا چھتاں تے لوگ سوارن۔ باو جی اس علاقے تو میں نہیں پتا، میں نہیں جانتا، ساڑھے جھانگ سرگودے چا آج بھی رواج ہے جنازہ اٹھنا ہوئے نہ موت حق کے ہر گھر آندھی ہے، جنازہ کسے سید دا ہوئے۔ اسی امتی غیر سید کدی اس حویلی دے قریب نہیں گئے جو اندر سید زادیاں روندیاں دور کھڑے ہو جانے ہیں، جدہ سیدان دا جنازہ حویلی تو باہر ہوئے امتیاں دے ہاتھ تھے پھول ہوندے اسی سیدان دے جنازے تے گول پاشی کرنے ہیں۔ میں انجے نہ کھانچا جنازہ بازار اچ رکھوا کے بغداد دے لوگاں سید سمجھ کے جنازے تے پھول، واہ بھائی واہ، واہ بھائی واہ، شالا پورا ملک ان سنے، واہ بھائی واہ۔ اوکھیاں روایتاں بابا جی پڑھنی آئی نہ پوین، راج استقبال کی تنے پھلاں دے وزن دی وجہ تو جنازے دا خون لڑداریا آدھی جدہ استقبال تو راج گئے اسا جنازہ چالے قبر تیرا مت ہوئے علامہ ناصر با شہیدی انہاں بابا جی کو لیے روایت پڑھی آئی آج تک میرے کول موجود ہے۔ دل کرندہ بندہ ٹکرا مار کے مر جائے۔ عرفان حیدر آبادی شہید پڑھ دے ہوندے ہیں، عورت آدھی جس تختے تے جنازہ ہی نا وہ حکم آئی واپس کرنے آدھی جدہ بغداد والی پول تے پہنچے ہیں معاف کرنا توڑا دل برداشت نہیں کرتا، معاف کرنا۔ عورت آدھی جدہ پول تے بیچیں سندی بغیرت کوئی ایسا کام کیتا ہے وہ تختہ ساڑھے موڑیاں تے رہی آتے لاش پول تے پہنچ گئی۔ کمالے بھائی سارا دن بابا جی رو رو کے تے شام ویلے میں بسم اللہ کرنا شاءاللہ اے مودت توڑیاں نسلانو نصیب راوے۔ عورت آدھی شام ہو گئی دن لہ گیا، موسم سردی دا بارش شروع ہو گئی، بدل گرجن لگ گئے، دگنی اجرت ملی، میرے مرد کھانا کھا کے سو گئے۔ آدھی نرم دل عورتم نیند نہیں آندی، بار بار سوچتی ہیں پتہ نہیں غریب دا قصور کی آئی، پتہ نہیں مسافر دا جرم کے متا حیوان جنگل دے نقصان دے من جنازے نو تے اللہ نو جواب دے ونا پوے۔ آدھی رات ڈھلن دے قریب آئی یا میرے نال محمود نامی لوہار دا گھر آئی، او دے گھر چو عورت دے رومن دی آواز آئی، میں بستر چھوڑ کے دوڑی، جدوں میں دیوار نال جا کے کان لایا تا اندروں وین پیاندائی محمود میں رسول دی زخمی دیا تے منت منی آئی اللہ میں نہ اولاد دے وے میں سیدان دے کام آساں اللہ اولاد دیتی آئی ہون منت پوری کر میرے پتر دے زنجیر کہے نہیں لہائے جنازے دے زنجیر لہا عورت آدھی اگے نور ٹور بیا پردے پیچھے محمود پیچھے میں بھی دوڑی میں ڈر رہی جو حیوانہ نقصان دیتا سی آدھی جدہ پول تے پہنچے آتا ایک شیر جنازے دا پہرا پیا دیندہ شاباش آفرین مرحبا جرکم اللہ ادھیو پردے جو نبی دی دی حکم دیتا شیر جلدی جنازہ چھوڑ میں قیدی دے زنجیر لہاما شیر دوڑ دے گیا دور تے بی بی آکھے لحاظ ور اس ہدایت دا صدقہ معاف کرنا آخری مشکل روایت حکمین تے برامدگی اتنا نہ پڑھدا میں مگر بابا جی دل لائی جنازہ غریب تے مسافر امام دے تے او دیاں بڑی دوروں پردے چ مکان چل لڑائی
مولا جان دے میں کوئی جلدی نہیں، میں مکیندا اس واسطے پیا جو ہون جنازہ بہوں بھی دیر چنگی نہیں ہوندی کنا بہوں لمبے پادی کرنے ہوندے۔ محمود کپڑا لہایا بابا جی ہاتھ والی پہلی کڑی لہاون واسطے اس پہلا ہتھیار استعمال کیتا تے اوزار زمین تے سٹ کے اچھا وین کر کے آدھے نبی دی دی پتر زنجیرہ سمیت دفنا چھوڑ میں زنجیر لہاون لگا جنازے دا نقصان مرحبا مرحبا اجرکم اللہ این رونائی بھائی این رونائی بھائی الحمدللہ رب العالمین مطمئن ہو گیا میری بھی مکان ہو گئی تساں بھی جنازے دے معیار دی ہائے کر لی ہون بابا جی اگلے 2 منٹ بعد برآمدگی کریں نا جدی شاہ جی جس ٹائم ہون میں بندی ستر شروع کرا تابوت پاک لے کے آ جانا اسی رل کے زیارت بھی کریے تھوڑا جی ماتم تے دل لے ماتم بھی کریے تے پھر کرا بابا جی تواڈے اس شریف مجمع دا میں سلام آدھیے بس اجے اسی بیٹھے سے یا ایک وین آئے جلدی کرو کانڈ کرو وارث آ گئے خصوصاً مرد سارے کانڈ کر جاؤ جو جنازے تے کچھ ای ہو جائے وارث آئیں جنہاں دے وال کھلے میں صدقے عورت آدھی تو نامی عورت ایوب اسکلانی میں اثر رومن والے ساڑی کانڈ وارث آندن گلہ کر دن کچھ دیر اچھا میں اتھو تک پڑے اگر ہائے کر سکو تو میں جنازے دی بھائی جان قسمیں میں اتھو تک پڑے 3 دن غریب دا جنازہ بغداد دی پل تے انتظار جریا آفرین مرحبا اجرکم اللہ تیسرے دن قبرستان کوئی نہیں بابا جی تو انو تداد دے دوبارہ بلا کے آکھائی نہ ہو میری زیارت کرو جڑے نہ ہو گئے کازمین مالک وکھاوے ہون آبادی ہے اس ویلے دریا دا کنارہ آئی جنگل دا ماحول آئی پتر قبر بنا کے پیو نو دفن کیتا تے دھیاں نو پچھا انتظار آئی جو ساڑا بابا واللہ سی او ماتمی ازادار ہوں جدا پیو دفنا کے ولین تے دروازہ کھولے کھلے ہوئے والان بینا پوچھ دیاں تو ساتا واللہ ہو تے ساڑا بابا کے تھے ماتم کر کے ہاتھ ودا کے 8واں امامہ دن دیو مکان میں بینو دفنا آیا دیو اور مرشد لے اپنا تابوت ہائے دیو مکان میں ہائے غریب ہائے مانے دریا تے کلی کبار بنا ہائے غریب ذرا تابوت پاک ممبر دے قریب سیدزادہ ذرا ممبر دے قریب بابا جی لے آمنا ذرا ممبر پاک دے قریب خالد بھائی آکھنا ذرا خیر بھائی باو سجاد شاہ جی نا سیدہ نو آکھو ان جنازے دے نال کھڑے ہو من جو میں وارث روندر ذرا ایک دفعہ ہر بندہ زیارت کرو تے زنجیر جنازے دے دیکھو امام کدی سجے جن دین کدی کھبے چھن دین بینا دین دفنا جو آئے ہو چھن دے کیوں ہو امام آدن کیڑے کیڑے دکھ دساما دس اللہم جل ولی